یار، بھکھ بڑی لگی اے استاد۔ اوہ کھانے آں جا کے۔ یار، ایتھے کھانے آں یار۔ بھائی جان، آ جاؤ، آ جاؤ۔ یار، بھائی جان، ایدھر۔ ایتھے۔ ایدھر بھائی، آ جاؤ، آ جاؤ۔ اک منٹ بھاجی، اوتھے چلیے کہ ایتھے چلیے؟ کدھر؟ ایہہ ٹھیک۔ بھائی، ایدھر آ جاؤ بھائی جان، ایدھر آ جاؤ، ایدھر آ جاؤ، ایدھر آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ اندر۔ ساڈے بکرے بندے کو 80، 90 پورے، 100 دا لیاندا، اوہ لیاندا۔ ایدھر۔ ایدھر۔ آ جاؤ، آ جاؤ۔ ایدھر بھاجی، ایتھے۔ آ جاؤ بھائی جان، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ سر، آ جاؤ۔ سر، آ جاؤ۔ بھائی جان، آ جاؤ۔ کہہ رہیا سی اگے چلیے۔ آ جاؤ۔ اگے چلنے بھاجی، دروازہ ہی نکا اے۔ بھائی جان، آؤ تاں سہی، تسی لنگھو تاں سہی، اک منٹ۔ آؤ بھائی جان۔ اک منٹ بھائی۔ اوہ اک منٹ اوئے۔ بھاجی، اک منٹ، اک منٹ۔ تسی بے فکر ہو جاؤ۔ آ جاؤ بھائی جان، آ جاؤ۔ اوہ تیرا بھلا ہو گیا۔ ایہہ اے سی دے اگے بہنے آں ایتھے۔ بھائی جان، بیٹھو، بیٹھو، بیٹھو۔ بھائی جان، ہتھ چکو ذرا۔ ایہہ صفائی ہو رہی۔ سر، ہتھ چکنا ذرا۔ سر، ہتھ چکیو ذرا۔ سر، اک منٹ، ہتھ چکنا ذرا۔ ذرا اٹھنا کرسی، میں صاف کرنا بھاجی۔ ایتھے رائتا ڈلھیا سی بھاجی میں۔ تے بھاجی، پہلے نہیں صفائی کیتی تسی؟ اوہ نہ، نہیں، نہیں، اوہ نہیں پتا لگا رائتے دا۔ بھائی جان، اک منٹ، ایہہ ہن تسی ایہناں تے بہنا، کیونکہ تہاڈا فیر باہر آ رہیا سی۔ آؤ ذرا، بیٹھو، بیٹھو۔ اوہ بیڑا تر گیا بھائی جان۔ ہاں جی۔ ایہہ دو وی چھوٹیاں پے گئیاں تہانوں۔ کتھے گئے بھاجی؟ جی بھائی جان۔ اپنا کی ہیگا تہاڈے کول؟ میرے کول بھائی نا موبائل ہیگا تے ایدھر موٹر سائیکل دی چابی اے۔ او بھائی جان، ایتھے تہاڈے کول کی ہیگا؟ ساڈے کول گھنٹہ گھر بھائی جان، ایہہ نال ہی نا۔ یار، پچھ یار ایہنوں۔ بھاجی، ایتھے کی ہیگا تہاڈے کول؟ ایتھے بھائی جان چاچو اے میرے باہر، اوہ مین تے اوہ بیٹھدے آ تے چھوٹا بھائی اے نال، اوہ پوڑیاں پاڑیاں۔ یار، اسی اوہناں دیاں پنیاں جھسنیاں نیں کہ اوہناں دسنا ناشتے چ کھانے چ کی ہیگا۔ اچھا، ہاں، کھانے چ پچھنا بھائی نا، کھانے چ کی اے؟ کھانے چ بھائی حلوہ پوری اے۔ اچھا۔ ٹھیک اے، سری پائے اے۔ ٹھیک اے۔ تے شوگر آن۔ کی ہیگا؟ اوہ میرا مطلب اے کہ شوگر توں بغیر چائے وی اے، شوگر والی چائے، جس طرح تہانوں شکر والی چائے، ہر چیز ملے گی۔ تسی کی کھانا کی اے؟ پاوے ہے نا؟ کہ منجی ٹٹی؟ کیہڑے پاوے کہندے؟ اسی گلاں کر رہے یار، منجی ٹٹی۔ پائے کہے نا فیر، پائے۔ ہاں جی، ہاں، پائے، پائے۔ ہاں جی۔ ہاں جی، پائے۔ تے چاچی دی لسی ہے؟ او بھراوا، چاچی دی لسی نہیں، چاٹی دی لسی ہوندا وا۔ ہاں، اوہی، اوہی، چاٹی دی لسی۔ چاچی دی لسی، کتے تہاڈی چاچی لسی تے نہیں بیچدی؟ بھائی، چاٹی دی لسی ہوندا بھاجی۔ ہاں جی۔ جی، تسی بھاجی کی کھانا؟ حلوہ پوری۔ حلوہ پوری؟ بھائی۔ حلوہ پوری۔ او بھائی، بھٹورے لگن نیں، بھٹورے کھا کرو، بھٹوریاں دا پتا لگے۔ بھائی دا پہلے آرڈر پورا کرو۔ ہاں جی۔ تسی کی کھانا، دسو بھائی؟ ویسے تے میں اپنے پھپھی دا پلاٹ کھانا چاہنا، لیکن اوہ قبضہ ہی اوہناں دا بڑا بھیڑا ہویا۔ لیکن اک گل آ، ہاں جی۔ تسی اوہ وی کھا سکدے او۔ اوہ کیویں؟ ہلکیاں اتے کالیاں مرچاں تے کالا نمک پا کے۔ اوہ تہاڈا فیر وی ٹھیک اے۔ یار، میرا مذاق ہے؟ نہیں، میں بھائی مذاق نہیں کر رہیا، میں، یقین کرو، میں صحیح گل کر رہیا۔ جا لے کے آ، بھٹورے وی لے آ، پاوے وی لے آ، چنے وی لے آ، حلیم وی لے آ، اک اک پلیٹ لے کے آ فٹافٹ۔ اک اک تے ختم توں ہونا وا، اینا سامان منگا لیا۔ یعنی کہ اک اک چیز بھائی نوں منگاؤ، دسو، کی چاہیدا دسو، ہنے لے کے آؤنا۔ دسن تے رہیا واں بھائی، اوتھوں بھٹورے منگاؤ۔ اچھا جی۔ نال پاوے، نال چنے، نال حلیم، اک اک پلیٹ لے آ۔ حلیم، پاوے تے ہور بھٹورے۔ ہاں جی۔ تے ہور؟ جیہڑی جیہڑی آئٹماں ہے نا، ساری اک اک پلیٹ لے آ۔ یار، کوئی پڑھیا لکھیا جیہا بندہ بھیجو، ویٹر کوئی۔ بھائی، تسی مختار نامہ لکھواؤنا؟ پڑھیا ہویا، میرے توں زیادہ پڑھیا کون؟ میں زمانہ سارا پڑھیا۔ مختار نامہ، توں سٹام فروش والا دا ویٹر اے؟ میں بھاجی ہنے لے کے آیا۔ لے کے آؤ فٹافٹ۔ بھاجی، پوڑیاں کنیاں کو لے کے آواں؟ جنیاں مرضی لے آ۔ اینیاں کو لے آواں؟ تیرا دماغ خراب اے کہ جان کے کرنا اے؟ اینیاں لے آ۔ یعنی کہ مطلب تہانوں بھکھ گھٹ ہی اج، ہیں؟ بھائی، 400 پوڑی آؤندی اینی حصے چ۔ آ یار، دو تن لے کے آ، توں مخول کری جا رہیا۔ میں لے کے لے کے آ جا۔ بھاجی، لسی پینی؟ ہاں ہاں، مکین لسی لے آؤ۔ مکین؟ ہاں جی۔ او بھائی، نمکین ہوندی اے۔ ہاں، اوہی، اوہی، اوہ جیہدے نمک پائی دا۔ نمکین لے آواں؟ ہاں، نمکین لسی۔ شوگر ودھدی تہاڈی؟ شوگر نہیں، مینوں پسند بڑی آ۔ تہانوں پسند آ؟ ہاں جی۔ لیکن تسی سانوں نہیں پسند۔ میں ہنے لے کے آؤندا۔ میں آیا بھائی۔ لے بھئی، گلاں دیاں گلاں، ماحول بڑا چنگا اے، صاف ستھرا ماحول اے، اے سی لگا اے، ہیں؟ ناشتے واسطے کنیاں چیزاں نیں۔ اوہ کنیاں چیزاں، میں ویکھیا تیل کڈا صاف، جیہدے بھٹورے بنن ڈئے نیں۔ بھٹورے بنن ڈئے، نالے پاوے وی رکھے آ۔ آہو، پاوے رکھے، میں ویکھے نا، منجی تے پاوے پئے سن۔ منجی تے پاوے؟ کیہڑے پاوے دی گل کرن ڈیا؟ اوہ کھان والے پاوے جیہڑے پاڑنے آ۔ او یار، کھان والے پاوے تے لاہور دے وچ اک بھائی پاوے نیں۔ اوئے ہوئے ہوئے، فیصل آباد وی پاوے ہو۔ یار، ایہہ دروازہ پتہ نہیں کیوں اینا شور کرن ڈیا۔ آپ ہی تسی او او کر کے ایتھے آئے ہو۔ تے میں کہیا یار، ہن ایتھے اینیاں چوائساں سن، کوئی او آ کر کے کسے اک جگہ تے آنا ہی اے نا۔ تے فیر برداشت۔ او میں اک یوٹیوب تے منڈا ویکھیا، او او کر کے اوہ انج کردا ہوندا سی، اوہ صحیح گل تے پہنچ جاندا سی۔ پہنچ گیا سی۔ اوہ۔ ویکھو فیر کی لے کے آندا۔ لے سر۔ میں کہنا حلوہ پوڑیاں۔ لے آ باقی چیزاں وی۔ لو سر۔ ہاں۔ خمیریاں روٹیاں۔ سر، روٹیاں لگ رہیاں تازہ۔ لیاؤ، اک تے لے کے آؤ نا جی۔ او میں لے کے آؤں۔ بھائی، مزہ آ گیا بھائی، ہیں؟ بہت سواد سی۔ ویٹر نوں بلاؤ۔ اپنا ویٹر، بھائی ویٹر۔ جی بھا جی۔ جی سر۔ یار بھائی، کیا لذیذ کھانا اے، ناشتہ۔ سر، تہانوں حلیم کیسا لگا؟ میں کہنا دوائی کس طرح بنائی؟ ایہہ بھا جی، اوہ کک نے بنائی اے، کیہڑا جادو نال بنائی اے۔ ایہہ پوڑیاں بھا جی کس گھیو چ بنائیاں؟ ایہہ سر گھیو چ نہیں، ایہہ تیل چ کڈھی دیاں جی۔ جی، اوئے، وڈا کچا۔ کس تیل چ؟ ایہہ سر سانڈے دے تیل چ۔ سانڈے دا تیل؟ اوہ میرا مطلب سنڈے، منڈے، ٹیوزڈے، اج سنڈے اے نا جی۔ او مینوں وی میرا بھرا کہن لگا بڑی بھکھ لگی آ۔ میں کہیا چل آ فیر تینوں اج سانڈے دا ناشتہ کراواں۔ ایہہ سانڈے نا؟ ہاں جی، اج سانڈے نہیں؟ ہاں جی، سنڈے، منڈے، ٹیوزڈے۔ ہاں جی، ہاں جی، اوہی، اوہی۔ سر، تہانوں آہ پاوے کیسے لگے؟ اوئے ہوئے ہوئے جناب، ایسا مزہ آیا، ایہہ یقین کرو، انج چپ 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 کرے پئے ہتھ میرے۔ تے تسی ہتھ دھو کے کھانا سی۔ او بھائی، شوربے دے نال اینا کو گاڑھا تے ایڈا ودھیا بنایا تسی۔ اچھا بنایا۔ ایڈا سوہنا پاوا میں اج تک نہیں ویکھیا بھائی۔ رنگ ویکھو ایہناں دا۔ ایہہ ماشاءاللہ ویہڑے دا کی رنگ سی؟ ویہڑے دا رنگ؟ ایہہ بھائی، ایہہ ساہیوال نسل دا سی، براؤن کلر۔ Brown colour? ہاں جی، براؤن کلر۔ واہ، واہ، واہ۔ براؤن کلر بھا جی، بالکل۔ اچھا جی۔ بھا جی، تہاڈے اندر کوئی کتا لنگھ گیا؟ ایداں دا انسانی ڈکار مارو تسی۔ نہیں بھا جی، ناشتہ بس ایویں تھوڑا جیہا ناشتہ کیتا، گھروں میں ناشتہ کر کے آیا ساں۔ اچھا، تسی گھروں ناشتہ کر کے آئے؟ ہاں جی۔ تے مینوں لگدا تہاڈے گھر دے 2-3 دن پہلے پیڑے کرنے شروع کر دیندے ہونے وی ایہنے ناشتہ کرنا سویرے۔ نہیں جی نہیں، بڑا سواد آیا اے۔ تے میں کہنا واں کہ مزہ آ گیا۔ اچھا، جیہڑی خمیری روٹیاں نیں۔ جی بھائی جان۔ ہائے ہائے، کولیاں کولیاں، نرم نرم، انج جیویں روہی پھڑی ہوئی اے۔ پاپڑی نہیں سی، نہ، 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 نہ۔ روہی، جداں روہی پھڑی سی؟ ہاں جی۔ کتے سرہانا تے نہیں کھا گئے بھا جی؟ اوئے، کہن دا مطلب اے کہ نرم آ، بڑی مزیدار تے سافٹ جیہی روٹی آ۔ اچھا، سافٹ اے۔ ہاں جی، ہاں جی۔ بھا جی، سافٹ ہی اے۔ اپنے کول تندور تازہ روٹی لے کے آئی دی اے۔ رنگ تے ویکھ، انج لگدا جیویں کسے اتے گولڈن پرل کریم لائی۔ اچھا، ایہہ پاوے تے پکا لئے، باقی ویہڑے دا کی کیتا جی؟ ہاں، اوہ کتھے؟ اوہ ویہڑا بھائی ناشتہ کرن ڈیا۔ کی بکواس کر رہیا؟ میرا مطلب اے دوست ناشتہ کرن ڈئے نیں سارے ویہڑے۔ اوہدا کہن دا مطلب آ کہ پاوے تسی پکا لئے، جی، جی۔ باقی اتے دا سارا ویہڑا گوشت گوشت کتھے؟ بھائی، اوہ گڈی دھو کے لے گئی نال، پاوے بچے سی۔ اوہ حرام کھواتا ای۔ تے جداں کدی کتے کھادا نہیں۔ میرا مطلب اے بھا جی، حرام نال کیہڑا وی تہاڈیاں کتے داڑھاں بھر جانیاں وا وی یا تہاڈا کاں غائب ہو جانا۔ حرام کھاؤ، ایہہ تاں چپ کر کے عینک لائی اے تسی، برکی لاؤ تے۔ کی بکواس کر رہیا یار؟ ایہہ جیہڑا ایہنے حرام کھوایا اے نا، ایہہ ویہڑا وی نہیں لگدا مینوں۔ اچھا، میں وی آکھاں مینوں ہضم بڑی جلدی ہویا۔ بھا جی، تسی تاں اٹ وی کھاؤ، اوہدا وی جوس کڈھ دینا تسی۔ تہاڈا معدہ ایڈا سٹرانگ اے، یقین کرو۔ یار، ایویں بھانیاں ماردا پیا۔ ویسے مینوں اک گل دس۔ جی بھائی جان۔ آہ وچ اک پاوا وڈا تے اک چھوٹا سی، ایہہ کی چکر اے؟ اوہ اصل چ بھا جی، تسی بھرا ہو، تہاڈے توں اوہلا کوئی نہیں۔ اوہ ایہہ لنگڑا سی اک پاسیوں۔ پولیو۔ زخمی جانور سانوں کھواتے۔ چلو، تسی کیہڑا کتے ایہنوں باہرلے ملک لے جانا، کھادا ہی اے نا، غائب ہو گیا۔ میری گل سنو بھائی۔ جی سر۔ آہ تسی چیزاں مینوں لگدا صحیح طرح پکاندے نہیں ہیگے۔ سر، صحیح پکائیاں۔ تیرے شوربے تے چھن چھن دی آواز آ رہی، وچوں گھنگرو نکلیا۔ ایہہ لگدا فیر نیلو بائی the ویہڑا سی ایہہ۔ کی مطلب؟ مطلب اے کہ اوہ ہو جاندا نا، گل وچ گھنگرو پائے جاندے عید واسطے، ذرا ہار ہور پائے۔ تسی صفائی نہیں کردے، تے وال شال لاہ کے تے اچھی طرح نہیں پکاندے، اوہ تے پکیا تے ایڈا سوہنا وا۔ بھائی، صفائی ہن میں ویپر نال کر دیواں؟ صفائی کر کے پکایا، ہتھ ہتھ دھو کے پکاؤندے سارے۔ واہ، کیا بات اے! آہ چنے ویکھو نا کڈے سواد والے نیں۔ ایہہ کالی مرچ چ پکائے نیں بھائی؟ نہیں بھائی جان، وڈے پتیلے چ پکائے۔ اوئے بھائی، مصالحے دی گل کرنا تے کالی مرچ پائی آ؟ ہاں جی، ہاں جی، کالی مرچ جی۔ ہاں۔ کالی مرچ بھا جی لوک پسند کردے آ۔ ہاں، نہیں نہیں، بالکل۔ یار حلیم تے میں کہندا سواد آ گیا۔ آؤنا سی بھا جی، آؤنا سی، ساری رات لا کے پکایا وا۔ نا یار۔ ہاں جی۔ ایہدے وچ کیہڑا گوشت پایا؟ ایہدے چ گوشت؟ بھا جی، تسیں بھرا لگدے او، تہانوں میں کی دساں چ کاہدا گوشت آ؟ ہیلو۔ مرغے دا ای آ۔ ایہدے چ ایڈا کی ایدھر اودھر ویکھن والی کیہڑی گل سی؟ سدھی طرح کہہ وچ چکن پایا۔ ہاں، چکن پایا بھا جی۔ ایہہ جیہڑی حلیم بچ جاندی۔ جی، جی۔ ایہدا کی کردے باقی دا؟ ایہدا بھا جی اسیں نا پیپا رکھیا اک۔ اچھا۔ اوہدے چ اسیں اکٹھی کردے رہی دا۔ فیر؟ جدوں اینی کو ہو جاندی اے، فیر تہاڈے ورگا کوئی گاہک آ جاندا۔ نہیں، اوہ میرا مطلب ساریاں شیواں سانوں بچ یار، کوئی خدا دا خوف کھا۔ آہ دو گاہک تیری وجہ نال پچھے مڑ گئے۔ اوہ کہندے اندر پتا نہیں جھوٹا بنھیا۔ بھائی، سواد بڑا آیا، لیکن گل اک ہیگی اے۔ جی بھائی۔ آہ دہی جیہڑی نا، ایہہ سادی نہ رکھیا کرو۔ ایہدے وچ ہلکا جیہا پودینہ پودینہ کوئی پا کے نا، انج منٹ چٹنی بنا دیا کرو۔ تے بھا جی، ایہہ منٹ چ ای بنائی اے۔ اوئے، انج، انج۔ مطلب؟ وی گاہک کہندا نا جلدی لے کے آؤ تے انج۔ اوئے، منٹ مطلب پودینہ، پودینہ۔ ہاں، پودینہ پایا گے۔ ہاں، اوہدی چٹنی بنایا کرو۔ ٹھیک آ بھا جی۔ اوہ رائتہ ٹائپ ہو جاندا نا۔ ہاں جی، ہو جاندا بھا جی۔ ہاں جی۔ تے بھا جی، تسیں لسی پیتی اے؟ اوئے، لونی لسی دا تے مزہ آ گیا۔ ہن کوئی سون سون دا انتظام ہے، دسو۔ بھا جی، نیند آ رہی نا، گھر جایا نہیں جانا۔ تے اسیں منجے کرائے تے دینے آں؟ نہیں بھا جی، میری گل سنو۔ نہیں، تسیں اپنے گھر سووو، تہاڈے گھر کوئی بلڈوزر پھر گیا؟ ایہہ گل دسو، کی مطلب بلڈوزر پھر گیا؟ وی تسیں گھر جا کے سووو بھا جی، کی منجا چوری ہو گیا تہاڈا؟ جاؤ گھر۔ یار گل سن، تسیں اپنے گاہکاں دا کڈا دھیان رکھدے او؟ لیکن بھا جی، تہاڈے واسطے تاں ست اٹھ بندے چاہیدے دھیان رکھن واسطے، جڈا فیر آ تہاڈا۔ توں میریاں پنیاں گھٹنیاں، میری گل سن۔ جی بھائی جان۔ آہ نا، اے سی اوسی واہوا لگا تہاڈا۔ ہاں جی۔ گاہکاں نوں روٹی روٹی کھوائی جا، مینوں کوئی اعتراض نہیں۔ آہ دو ٹیبل نال جوڑ، مینوں ایویں کوئی گھنٹہ کو اکھ لا لین دے۔ ایتھے؟ ہاں جی۔ بھا جی، تسیں کی کرن ڈئے؟ کتے گھنٹہ گھر آ وی اکھ لاؤن ڈئے ایتھے؟ کتے جاؤ گھراں چ سووو اپنے تسیں۔ یار، گھر چ اے سی نہیں لگا۔ اے سی نہیں لگا؟ تسیں اس طرح کرو فیر، اے ٹی ایم مشین جتھے لگی نا، اوتھے سوں جاؤ جا کے۔ اج اتوار آ، تہانوں کسے نے اٹھاؤنا وی نہیں۔ اوہ اکثر پتا کیوں میں کہہ رہیا اوتھے سوں جاؤ؟ ہاں جی۔ اوہ کتے وی اوتھے ستے رہندے آ۔ کی توں بکواس کر رہیا؟ نہیں نہیں، میں تاں دس رہیا۔ کتے ستے رہندے نیں۔ اچھا لگدا اکو جگہ تے جا کے دوویں سوئیے؟ اچھا، اوہ پاسا لگدا مینوں دندی وڈھ تے فیر کون ذمہ دار اے؟ بھا جی، اوہدی دندی تے تاں خیر آ، تسیں پاسا لیا کتے دا جوس نکل جانا۔ اوئے، کیہڑا جوس اوئے؟ یعنی میرا مطلب کتا تہاڈے تھلے آ کے، کتا پولا ہویا نا، تسیں اوہ پولا دل کرے کتا چوپ جاؤ تسیں۔ لیکن کتا میرے تھلے آ نہیں سکدا۔ اوہ کیوں؟ اوہ تے ویٹری دا کم کر رہیا۔ تے تسیں مینوں کہہ رہے او؟ نہیں نہیں نہیں، ہور وی کجھ ہور۔ اچھا بھا جی، ناشتہ کیسا لگا تہانوں؟ بھا جی، بہت اعلیٰ۔ تے اچھا، میں تہانوں ایتھے ویسے پہلی واری ویکھیا سر، تے ایہہ رہائش اپنی کتھے اے؟ رہائش؟ جی، جی۔ او مائی دی جھگی۔ اوکے۔ تے سر، اپنا کم شم کی اے؟ او کم دی تے گل ای نہ کرو جی، بس باہر رہی دا اے۔ گھر دے منہ نہیں لاؤندے؟ اوئے خصما، باہر دا مطلب باہر رہی دا اے۔ آہو، اچھا۔ ہاں جی، امپورٹ ایکسپورٹ دا کاروبار اے اپنا۔ اچھا۔ ہاں جی۔ ہیں؟ Import export the? ہاں جی۔ اوہ کی ہوندا؟ مطلب کہ کوئی گھر دا کہہ تا کہ دہی لے آ، اوہ امپورٹ کرا تی، یعنی کہ باہروں لے کے اندر گھر دے تی۔ ایکسپورٹ کوڑا سٹ آ، گھروں چکیا باہر سٹ آیا، امپورٹ ایکسپورٹ۔ اوہ ویری گڈ۔ آہ کیہڑا امپورٹ ایکسپورٹ ہویا کہ کوڑا سٹیا، دہی لیا، یعنی کہ اندرلیاں شیواں باہر تے باہرلیاں اندر۔ ہاں جی، ہاں جی۔ یعنی کہ آہ کم کردے او تسیں؟ میں گھر دا ذمہ دار بندہ جی۔ Very good. ہاں جی، اوہ گھر کوئی وی کانڈ ہووے نا جی، اوہدی ذمہ داری میرے تے آ جاندی اے۔ میں ذرا آیا واش روم۔ کتھے؟ واش روم، ہتھ دھو کے۔ یارو۔ ہتھ دھو کے، میں ہتھ دھو۔ تسیں واش روم چلے او؟ ہتھ دھو کے آ رہیا، جگہ ہے نا تہاڈے کول؟ ایتھے شورا بچیا نا، دھو لے۔ شورے نال ہتھ دھو لئیے؟ تے فیر کداں دھو؟ یار توں مینوں گلاں نہ چھڈ کتے، تیری مہربانی۔ نہیں نہیں نہیں، تسیں واش روم چ آؤ۔ اچھا، واش روم چ کل ای جاندے، ایہدے نال ڈھڈ نہیں بھریا؟ اوتھے ہتھ دھون چلے آں۔ اچھا، ہتھ دھون چلے؟ ہاں جی۔ اچھا، دھویو، دھویو بھا جی، دھویو۔ اوکے۔ ہاں، دھویو۔ یار، منہ لگدا اینا، لیکن اینجا ہے نہیں۔ لیکن بھا جی، تسیں نہ جایو، تسیں تاں ساڈا کموڈ وی کھا جانا۔ او بھا جی، اک منٹ ذرا ایہناں دا حساب کر لئیے ذرا۔ نہیں، میرا وی ایدھر لے آئیں۔ او بہہ اک منٹ۔ توں جنا کجھ کھادا، اوہناں نوں تاں مہینہ لگ جانا بھانڈے دھوندیاں۔ ساہ لے لے۔ آہ دیکھ کی حالات ہوئے۔ او بھائیا، ویکھیو واش روم کنا کو دور تسیں پایا؟ Wash room? ہاں۔ ایتھوں بساں جاندیاں جی، واش روم بہت دور اے۔ اک منٹ، میں وی واش روم ہو آواں گھنٹہ گھر والے کول۔ اک منٹ ٹھہر۔ توں پہلے گھنٹہ ایتھے بہہ، ایہدا میرا ویر بل دے، میں بل لے کے آیا ہنے ذرا، میں بل لے کے آیا۔ ہاں جی، ہاں جی، لے آؤ بل۔ میرے کول تاں پیسے نہیں۔ یا اللہ، ایس واری بچا لا، میرے پچھلی واری بہت چھتر پئے سن۔ پتا نہیں اوہ کتھے چلا گیا۔ Wash room. ایتھے تاں بندے روٹی وی کھان والے بڑے بیٹھے نیں، ایہناں نے بھانڈے دھون والے تے شام پے جانی۔ میرے تے اپنے ای بھانڈے 100، 150 دے۔ واہ جی، ایہہ لو بل۔ بھا جی، ایہہ لگدا تہانوں کوئی غلط فہمی ہوئی اے۔ ایہہ نا روٹی دا بل چاہیدا، تہاڈے بجلی دا بل تسیں لے آئے او۔ اینا بڑا؟ سر، اینا بڑا تے آہ اینا بڑا، ایہہ تسیں کھادا وا؟ ایہہ میں کلیاں نئیں کھادا، اوہ میرے نال سی، اوہنے وی کھادا سی۔ ایہہ اوہنے تے وچارے نے آہ پورا نان نئیں کھادا، آہ دیکھ۔ آہ بقایا تسیں چٹن کیتا وا۔ تے تسیں اپنے مہندے دی تلاشی لو، سب کجھ اندر ای لبھ جانا ہلے۔ جے کوئی 2 کو گھنٹے دیو تاں میں تہانوں سارا کجھ دیاں کڈھ کے۔ او بھائی جی، اینا بل! آہ میری گل سنو، تہاڈے پاوے بالکل نئیں سی ٹھیک ہیگے۔ اینیاں مرچاں کوئی پاندا پاویاں دے وچ بھلا؟ تسیں برکی لاؤندے دس دیندے، سب کجھ تسیں اندر سٹ لیا۔ ہن بھا جی تسیں رولی پاؤن ڈئے۔ آہ چنے ویکھو، یقین کرو کھادے نئیں گئے، اندر انج لگدا سی جے کوئی لوہے دے چنے پان ڈیا منہ چ۔ تسیں ہن مینوں گلاں چ نہ، 3300 روپے بل بنیا، پلیز بل دیو۔ ایہہ کسٹمر بہت آئے نیں، میں ایہناں نوں وی ذرا۔ ایہہ حلیم، ایہہ حلیم ہوندی، ایہہ کوئی حلیم اے بھلا؟ بھا جی حلیم سی، ہور میں تہانوں لیٹی دے گیا، 17 تسیں نان کھا گئے حلیم۔ 17 نان کھا گیا؟ کتھے 17 نان کھا گیا بھا جی؟ بس میں کجھ نئیں کھادا، سارا کجھ میرے تے الزام پا تا سارا۔ بھا جی تسیں معدے دا ایکسرے کراؤ، وچ ساریاں شیواں وا، نان، بھٹورے، حلوہ پوڑی، تہاڈے اندر تے آئیں تاں پتا نئیں برات آئی سی، سب کجھ لپیٹ کے سٹ گئے اندر۔ ایہہ تسیں یقین کرو، تہاڈے حلوہ پوڑی دے وچ اینا تیل، اینا تیل، 17 بچیاں دے سر تے تیل لگ گیا۔ لیکن جنا مرضی تیل سیگا، ایہہ تسیں ہن پلیز پیسے دے دیو ذرا، ہیں؟ ہاں، توں ٹھیک کر لینا، توں اک لسی ہور لے کے آ۔ اک لسی؟ آہو۔ میں لے لونی لے کے آئیں۔ لونی؟ آہو۔ یعنی کہ نمکین۔ اوہی، اوہی، اوہی۔ چاچی دی لسی لے کے آ فٹافٹ۔ بھا جی، چاچی دی لسی نئیں ہوندی، چاٹی دی لسی ہوندی۔ اوہی، اوہی۔ میں لے لے کے آ۔ اوئے، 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 اوہ بل تینوں چوری دوڑن ڈیا واں؟ نئیں بھا جی۔ اوہ بل کیہنے نئیں بھا جی۔ اوہ ظالما، دیکھ پوڑیاں توں مکا تیاں، بھٹورے توں مکا تے۔ اوہ پیسے۔